حضرت مولانا عبد الرحمن اللہ جامی رحمت اللہ علیہ مدینہ طیبہ دی تڑپ وچ آپ نے جدو لاش شریف لکھی نا کہ نسیمہ جان بے بتھا بزرگ بزرگ ز احوال محمد را خبر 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 اے جڑی صبح صبح ٹھنڈی ہوا چلدی ہے تے نو باد نسیمہ کیا جاندا ہے تے ہوا نو پکار کے کہندے نے نسیمہ جان بے بتھا بزرگ یہ آدم چشتی دی زبان تے ترجمہ پنجابی وچ کراں تے آکھیا آکھی سونے نو ہوائے نہیں جے تیرا گزر ہوے میں مر کے بھی نہیں مردا جے تیری نظر ہوے مدینہ طیبہ نو یاد کر کے حلوے دے ڈوندے نے ایک دن دروازے چ کھڑے تے گلی چ قافلہ گزریا آپ نے فرمایا قافلے والے کتے جا رہے ہو میں تہاڈی کو خدمت کراں انہاں آکھیا مدینے چلے ہاں عاشق سینا تے ابرو رخی تے اپنے آپ نو فرمان لگے جامی ہر ویلے مدینہ مدینہ کرتا رہنا تے آؤ ویخ قافلہ مدینہ دا جالی چل مدینہ عقل کہن لگی کیویں مدینے جاوے گا تیرے کول پیسہ کوئی نہیں ذات راہ کوئی نہیں کیویں جاوے گا عشق نے رہبری کیتی تے عشق دی آواز آئی تے اعلی حضرت دی زبان تے سمجھایا کہ آکھے جان و دل ہوش و خرد اب تو مدینے پہنچے تم نہیں چلتے رضا سارا تو سامان عشق کہن لگا تیری عقل مدینے تیرا دماغ مدینے تیرا دل مدینے دھڑکن مدینے تیریاں سوچاں مدینے تیرا سارا کچھ تے مدینے رہ تے تو ہی گیا ہے سامان تے سارا پہنچ گیا ہے چل جامی مدینہ تے جبا چلیے مولانا جامی رحمت اللہ علیہ اسے بلے اس خواب لے نال مدینہ تے جبا وال ٹور پہ نالے مدینے والے جا رہے نالے پردے جا رہے تیرے روزے قیامہ مدینے بچ رہن والے تیرے روزے پڑھو یا نہ پڑھو مرضی تہاڈی میں ممبر رسول تے بیٹھ کے تے حضور دی رحمت تے دعویٰ کر کے کہنا کملی والے کو عشق نال مدینہ منگیے سونا بلا ضرور لگا اچھا جنے جنے مدینے جانا او ہاتھ چوکے تے نال پڑے بھائی ہاتھ لہرا کے توجہ دے نال اپنی اکھیاں بند کر کے تصور گنبد خضرا دا کر کے نا او سارے مل کے پڑھیے تیرے روزے قیامت مدینے وچ رہن والے تیرے روزے قیامت مدینے وچ رہن والے تیرے روزے جڑا نہیں پڑھتا انہوں بھی کیا پڑھ تیرے روزے قیامت مدینے وچ رہن والے تیرے روزے قیامت مدینے وچ رہن والے چالیسویں غلام مدینے وچ رہن والے مولانا جامی روندے مدینہ طیبہ والے آ رہے قافلے دے سردار نو کہن لگے مدینہ کتنی دور ہے انہیں آکھیا تین منزلہ رہ گیا ہے اج تین راتاں دا سفر رہ گیا ہے کلی رات آئی سارے لیٹ گئے مولانا جامی نہ تپڑ کے پہ روندے نہیں ادھی رات رات ڈل گئی ایک شتر سوار آیا ہے کہن لگا قافلے والے جامی کون ہے مولانا جامی نو خیال آیا کہ منو جاندا کوئی نہیں دوڑ کے قریب گئے فرمایا میرا نام جامی ہے کہن لگا جامی نبی کریم کا پیغام لے کے آیا حضور فرما رہے ہیں سارے مدینے آ جاؤ جامی مدینے نہ آیا وے مولانا جامی دی چیخ نکل گئی ہاتھ جوڑ کے عرض کر دینے مدینے والے آؤ ہاں بابا بھی مدینیوں گزر دیا پرندے بھی گزر دینے روکتا کوئی نہیں گناہگار بھی آ رہے نے کوکاڑ بھی آ رہے امیر بھی آ رہے غریب بھی آ رہے کملی والے آ جامی نے کیڑا گناہ
کر لیا ہے تیرا جامی مدینے کیوں نہ ہویا بھئی ساری رات روندیاں گزر گئی اگلا دن چڑھے آجڑ بلے کافلہ ٹرے آؤ مولانا جامی کافلے والے اندے سامانے جو چھپ گئے میں نو بیر کے کوئی روکے نہ آپے جا کے یار نو مناؤ لوانگا سارا دن کافلہ ٹرے اگلی رات آئی سارے سو گے مولانا جامی پہ روندینے اندی رات بلے ہوئی شتر سوارے آیا کہن لگا جامی سنیا نہیں جانگا نبی کریم فرمارن جامی مدینے نہ آیا بے ادھی رات بلے سنیا ساری رات پھر رو بیاں گزر گئی اگلے دن قابلہ ترے آو مولانا جامی قابلے والے اندیاں بکریاں بے جے چھپ گئی اپنیاں کونیاں زمین نہ لگاو لیاں اپنے گھرنے زمین نہ لالے نیمے ہو کے ٹر دینے بے کے کوئی روکے نہ اگلی رات آئی سارے آرام کری جا رہے مولانا جامی پہ رو دینے سامنے مدینہ پہ اندری آوے ادیرہ تو رات ڈھلی اوئی شدر سوار آیا کہنے لگا جامی سنیا نہیں جاگا نبی کریم فرمارن جامی مدینہ نہ ہویا بے مولانا جامی نے اوڈے قدم پھڑ لے فرمان لگے جلدی جاؤ پوچھ گیا کملی والے جامی کھلوں کیڑا گناہ ہو گیا انہیں پھڑ گے سینے نال لایا کہنے لگا میں نبی دے روزے دا پیرے دارا آج تین راتاں گزریاں تیری وجہ تو نبی میں نو زیارت کرا رہے نبی خواب اچھ پوچھے اسی کملی والے آل جامی کھلوں کیڑا گناہ ہو گیا ہے سرکار نے فرمایا گناہ کوئی نہیں ادا اس کس عروج تھی آگیا ہے کہ جامی میرے روزے تھی آگیا میں نو قبر جو نکل کے سینے لونا پہ جانا میرے یار نے میرے نبی نے اپنے انجد مدینہ دے عاشق بھی رکھے وہ مدینہ طیبہ ٹر جاوان تے میرا نبی آپ انہ دا استقبال کر دے حضرت شیخ احمد رفائی رحمت اللہ علیہ مصر دے بہت بڑے ولی دوترے غوث پاک فرماد نے حضور دے روزے تے آئے تے میں بھی اتھے موجود ہاں غوث پاک فرماد نے میں بکھیا کہ حضرت شیخ احمد رفائی حضور دی قبر تے کھلو کے کہن لگے دو طرح نانے نو ملن آیا نانے دا ہاتھ چومنا کہ غوث پاک فرماتے ہیں حضور دی قبر انور جو یدلہ والا ہاتھ باہر آیا ایک شیخ احمد رفائی دے صدقے آپ فرماتے ہیں ماں بھی تے ہزاراں کے لکھا لوگر نے حضور دے ہاتھ مبارک دی زیارت کر لیں جدو عاشق مدینہ جا مدینہ جا